بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، اللہ پاک ہسدیاں وسدیاں رکھے۔ تو عاصمہ اج کھلوتی ہوئی اے، میں ساڈی صبح صبح ای اج لگی اے کہ ناشتہ کرا کریے جی۔ ایہنے سالن راتی کوئی نئیں پکایا تے ہن اوہی ساڈی لڑائی شروع ہوئی دی تے میں تاں ہسنا پیا۔ تے بیمار رہندی پئی اے، کل وی ڈرپ لوائی ہوئی سی تے اوہ ویڈیو نئیں اسیں دسی ہیگی۔ مناسب نئیں کہ بار بار اپنے بھین بھراواں نوں، ویکھن آلیاں نوں دساں کہ ڈرپ لگی ہوئی اے، بیمار اے۔ پتہ نئیں ساڈا ذہن کیوں نئیں کہندا، لوکی ایہہ کم کردے نیں۔ اور پھر سلام لے لو جی عاصمہ نال، السلام علیکم کر لو بھین بھراواں نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے بھین بھراواں دا؟ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا ہسدے تے بسدے رہو۔ آمین ثم آمین۔ تے گل شروع ہوئی سی، کہندے پئے آں کہ ساڈی بس ایہی او دعا کرشیا کرو کہ جدوں میں کوئی کھانا پکاندا ہووے تے فیر بیمار بندہ اے، بیمار جی ہووے، فیر ایہی ہوندا کہ میں نئیں بنانا، بناؤ جا کے، کھاؤ جا کے، بناؤ جا کے، کھاؤ جا کے۔ اوہ ہن ایہنوں تھوڑا جیہا کرن توں بعد نا میں فیر کیمرہ آن کیتا اے، کیونکہ اسیں ستارہ یاسین وغیرہ یا ہور یوٹیوبر ویکھنے آں، اپنے گھر دے رونے دھونے، یہ وہ، اسیں کافی کچھ رہنا۔ کل وی نئیں میری ویڈیو آئی ہیگی، پرسوں وی میری ویڈیو نئیں آئی، 2 دن میری ویڈیو نئیں آئی ہیگی۔ بھین بھرا وی انتظار کردے ہون گے اور نئیں، ایس واسطے نئیں آ سکدے، گھر دے کوئی مسائل اچھے، کوئی ایسے مسائل نیں جیہڑے اسیں نئیں دسدے ہیگے۔ اور میں پتہ نئیں، میرا ذہن نئیں کہندا، مناسب نئیں میں سمجھدا کہ بندہ دسے۔ اوہ نئیں تے یوٹیوبر میں ویکھے نیں سارے، اپنیاں نا ساریاں گلاں ای ایویں اودھر اودھر ای۔ ہاں، جیہڑیاں نئیں کرن والیاں، اوہ وی گلاں کردے نیں۔ ہاں۔ تے کئی بھین بھراواں نے، میں کمنٹ ویکھنا اوہناں دی ویڈیو تھلے، تے کئی اوہناں نوں جھوٹ سمجھدے نیں، کوئی ایہناں نوں کجھ سمجھدے پئے نیں، کوئی کجھ سمجھدے نیں، پتہ نئیں کی اے کی نئیں۔ اوہ تاں اپنی جنیاں وی گلاں ہے نا اپنیاں جی، اج میرا بندہ ایدھر نوں جا رہیا اے، گل سب دس۔ اسیں ایہہ نئیں چاہندے پئی اسیں ایہہ دسیے۔ اسیں ایہہ وی چاہندے اسیں اپنے لڑائی جھگڑے وی دسیے، اسیں رس کے جائیے، اسیں کدھر نوں جا رہے آں، کدھر نوں آ رہے آں۔ ہاں، لڑائی جھگڑے وی ہوندے نیں، ساڈے وی ہوندے نیں اپنے چری، حالات ای ایس طرح دے بن گئے نیں ملک دے کہ کسے ٹائم بھکھ بھنگڑے پانی تے تاں وی نئیں اسیں تھکدے کہ بھائی لڑائی جھگڑیاں توں۔ تے ضامن اج موجاں کرن ڈیا جی، سکول نئیں گئے نیں اج کل دی چھٹی۔ تے اج موجاں کرن ڈیا، سانوں تنگ کرن ڈیا اج۔ اوئے، اوئے ٹیکے پرانا لے کے نا۔ میں ہن لگی سی روٹی پکان تے سالن کوئی نئیں سی۔ تے سالن دی پریشانی لگی آ۔ میں اوہی مصطفیٰ نوں پچھدی آں کہ میں روٹی کاہدے نال، میں روٹی پکا دیواں تے کھاؤ گے کاہدے نال؟ ہاں۔ تے چلو جی کرنے آں کوئی آنڈے اونڈے بھننے آں، روزانہ ای آنڈے بھننے آں ایہدے۔ کوئی گل نئیں، فیر آنڈے لیا کے دو گے، میں بھن داں گی۔ روٹی تے کھانی آ، جیہدے نال مرضی کھاؤ، بھاویں اچار لیا کے کھاؤ تے بھاویں آنڈے لیا کے کھاؤ۔ چلو ٹھیک اے، بناؤ فیر کرنے آں کوئی، لانے آں حساب۔ ناشتہ کرنے آں، ناشتہ کرن توں بعد فیر ویکھدے آں کی کرنا اے۔ صبح صبح موسم ویکھو کیسا بنیا اور بادل اور ہوا آئی اے ٹھنڈی، کیونکہ پہلے وی صبح، ہن ٹھنڈ ساڈے ہو گئی اے، دیکھ سکدے او کیڈا سین بنیا اے۔ بدل اے کس طرح جا رہیا دوڑ دوڑ۔ ہاں، بدل۔ اور صبح والے پچھے کتے نظر آ رہیا اے، کہن ڈیا کہ پچھے، چلو، ایہہ موسم جو زندہ ہویا، اج کل ایہہ موسم ای آندے آ۔ بڑا خوب۔ صبح دی عاصمہ کہن ڈئی بدل آ رہیا، بدل آ رہیا، سویر دا رولا پایا، بدل آ گیا نا بدل۔ آ گیا بدل، ویکھو۔ اوہ بدل تے ایس طرح جا رہیا دوڑ دوڑ کے، جیویں پتہ نئیں کی ہوندا۔ ہاں۔ ہاں جی۔ اوہ صبح کہندا پیا سی، ایہہ سائیڈ بھاری ہوئی دی اے، ایہہ سائیڈ بھاری ہوئی اے، ایہہ سائیڈ نکرے ہون ڈئی اے بارش۔ کیونکہ 2 گھنٹے پہلے 7 وجے دا، ہن 9 وج گئے نیں۔ تے جناب ہن 9، ہوا ہنیری اے، ہنیری نال بہت تیزی نال جا رہیا۔ ایسے بدل تے دیکھن والا ویکھو ہاں۔ ہاں، بدل دیکھن والا اے۔ کنی تیزی نال دوڑیا ہویا۔ ہاں جی۔ جانا ہوئے۔ ہاں۔ ہن تے ویسے چکر آ رہیا تے میں تاں ویکھاں نا تے ہور چکر آ جاندے، ہن بدل نہ ہوئی۔ جامن ساڈے وچارا ہوندا رہیا، جامن والا ویسے آ کہ ہوا جھلنی جناب، سانوں ساڈی نظر ہونی کہ ہن ساڈا ڈاہنا تھلے ڈگ پئے، کوئی چھت تے ڈاہنا آ، کتے تاراں تے ڈاہنا پیا، تاراں پچھے بجلی دیاں۔ تے ہن نئیں آیا تے ہن بس سنسان جیہی پے گئی، ہن دوسرے پودیاں ول ویکھنے پئے۔ دیکھو غفران لے کے کی آ گیا۔ ہاں، غفران دودھ لے کے آیا۔ لے کے آیا بوتل اودھروں۔ اچھا، اودھروں لکھا گیا فریج چوں۔ ہاں جی، رات دی رکھی ہوئی سی تے فریج وچ لے کے آیا ہنے۔ ٹھیک۔ میں کہیا، میں کہیا بدل آ رہیا، بارش نہ آ جائے، توں دودھ اودھروں پھڑ لیا، فیر دودھ لین گیا سی اودھر بوتل۔ ہاں ہاں۔ کیا ہے؟ شاپر نال جڑی ہوئی اے۔ ہاں؟ ہائے ہائے، وے اوہ بگلے دیاں چاکلیٹاں دیکھدے دکان والے پگھلے دیاں گرمی نال۔ ہاں۔ ہاں، لیاندے آنڈے؟ ہاں جی۔ کنے پکایا ایہنے؟ پنج۔ میری۔ میری۔ ہاں۔ گڑ دی گچک ہے۔ ایہہ ساڈے بھین بھراواں نے کھادی ہوئی گڑ دی گچک جناب۔ میری وی۔ لکڑاں وی اندر کرو یار، سکیاں اپنے اوہ جھونکے رکھے نے ایتھے پئے۔ آہ کھلر گئی اے، کس طرح کرنی اے نا، کھلر گئی ایتھے ای۔ آ ای گئی اے، ہیں، بارش فی الحال آ گئی اے، دیکھ سکدے او۔ آہ کوئی سین بارش دا۔ ہاں، دیکھو حرم وی ساڈی، حرم وی دیکھ رہی اے بارش کو۔ بارش وی آ گئی تے ہرے آسمان نا، ناسے آسمان تیار ہو رہیا۔ دیکھو، ایہہ ساڈا موسم ساڈا حساب دا وا۔ مشین تھوڑی جیہی گھٹ ہو گئی ہن میری۔ ہاں، مما دی مشین گھٹ ہو گئی اے کہندا۔ مشین اگے تے۔ ماشاءاللہ جی، اج مشین لا لئی اے۔ بارش ہوندی پئی، بارش ہون توں بعد بارش تھوڑی دیر ہوئی اے اور بعد دھپ وی ٹھیک ٹھاک نی۔ دھپ وی بہت تیز نکل آئی اے تے بچے ویسے وردیاں وغیرہ دھون والیاں سی۔ ہاں۔ تے میں چل دھو ای لینی آں۔ نالے اونج تھوڑی دیر نا بازار گئی سی کسے نال۔ اچھا۔ تے ایہہ میز تے پاؤن واسطے نا۔ کس نال گئے نا، صوبیہ نال؟ ہاں جی، صوبیہ نال۔ ہاں۔ تے ایہہ فیر میں چھوٹے جیہے پیس مینوں ملے تے میں چل میز تے پاؤن واسطے لے لینے۔ ایہہ میز تے پا سکدے نیں؟ آہ چھوٹے چھوٹے پیس اے میز تے رکھن۔ اوہ لنڈا بازار، ہاں۔ ہاں جی، ہفتے بازار لنڈا بازار۔ ہاں، اوہ لنڈا بازار ای اوہ ہفتے بعد لگدا اے، ہفتے بعد۔ ایہہ کہہ وی مما۔ اچھا، پیس۔ میز تے، ہاں جی۔ میز تے پاؤن واسطے؟ رکھن واسطے، ہاں جی۔ میز تے پاؤن واسطے۔ تے ایہہ سٹالر اک حرم واسطے لیا اور فاطمہ وی دوپٹہ منگدی تے فیر اوہدے واسطے لے لیا میں سٹالر۔ ٹھیک ہو گیا۔ ایہہ حرم واسطے لیا؟ ہاں جی۔ تے حرم لے لے گئے ہونی۔ حرم بہت لیندی تے ہے ہونی۔ ایویں ٹاکیاں ٹوکیاں لیندی رہندی آ، ٹاکیاں جیہیاں لئی ہوندیاں نال۔ ٹاکیاں لئی ہوندیاں، فیر مینوں ویسے نا چاء چڑھ گیا، شوق آ گیا کہ چل میں لے لینی حرم واسطے، ایویں ٹاکیاں لیندی رہندی اے۔ آہو، آہو، ٹاکیاں، اوہ ٹاکی وی بنا کے دین لیندی۔ اچھا، ایہہ پیس دا سوہنا ڈیزائن اے۔ ہاں جی، ایہہ ڈیزائن اے تے انگلش لکھی اے۔ میز تے پاؤن واسطے لیا کے چل چھوٹا جیہا ٹیبل جیہا تے پا لاں گی، ہاں۔ ہاں۔ میز کیہڑا ساڈا کوئی میز وی نئیں نا، کوئی ڈاہنا ہوندا اے میز تے پاؤنا۔ میز تے ویسے کوئی نئیں اے، ویسے ایہہ کہ چھوٹا جیہا اے کتے، ایہہ کہ جب یاسیناں وغیرہ پڑھانیاں ہوئے نا تے فیر رکھنا پیندا اے۔ چلو ٹھیک اے، جو وی کرنا اے۔ اوہ لے گئے ایہنوں۔ اوہ جو چھوٹے جیہے دیکھا اوہ غفران لے گیا۔ چل چنگا ہو گیا، مشین لا لئی اے، بدل دا، کل وی بدل ہو گیا، اج وی بدل ہو گیا، ہور کی ہوندا، چل جاندا۔ ہاں جی، ایہہ مشین لا لئی، کپڑے تھوڑے سارے ہے سی، میں چل دھو ای لینی آں۔ ٹھیک۔ ویسے ہمت پے نئیں رہی کم کرن دی۔ آہ، ہمت رکھنی آ۔ مطلب دھکے نال ای لا لئی مشین۔ ہاں، روٹی تے کوئی پکدی نئیں پئی تے ہن مشین لا کے بہہ گئی۔ تے فیر لانی تے ہے، اوہ کنے لا کے دینی آ، ایتھے پئے رہن، بچیاں دے کپڑے دھون والے سی، میں چل دھو لینی آں۔ آہ، کرنا وی، لانا وی کس طرح اے۔ چلو دھو پھر ایہناں وی نال ای آ، دھو لانے ہوندے نیں ذرا۔ ہاں، انگلش وج رہی اے، انگریزاں نال یار ہونے نیں۔ سفید وی ہے سی، ہور وی ہے سی بتھیرے، میں فیر سارے چھڈ آئی، میں رہن دے، میں رنگ دا ذرا گندا نئیں ہوندا اینا جلدی۔ ہاں، ٹھیک ہو۔ ایہدا نا اوہ گندا بڑی چھیتی ہوندا اے کپڑا۔ چلو ٹھیک۔ کپڑے دھو دیاں تے دھپ جان گے۔ ہاں، میں کردی پئی اے، بلاندی پئی اے، پتا نئیں کیوں۔ میں تاں ہنی آیا ہالے اڈے تے، لایا چکر اڈے تے فیر بلا لیا۔ ہن تسی کپڑے بدلو، نہا دھو کے جاؤ، میں تہانوں منع نئیں کردی۔ چلو کوئی نئیں۔ ہاں جی۔ ایہہ لائی اے مشین۔ چلو ٹھیک اے، کر توں میں۔ جی اسی لے کے آئے آں گونگلو۔ تے گونگلو وی عاصمہ بنا رہی اے، ہن گونگلو کچے نکلدے پئے، خراب ای نکلدے، میں کچے کہن ڈیا۔ ہاں، گونگلو خراب اے سارے ای۔ گونگلو کی شکلاں نکلدی پئی اے، میں لے کے تے آ گیا، اللہ ای خیر کرے، اللہ ای سپرد۔ سبزی وی بڑی مہنگی اے۔ سبزیاں، ہاں جی، واقعی بڑیاں مہنگیاں نیں تے گونگلو تے ویسے سڑے جیہے نکلدے نیں، ایہناں وچ تے اونج جان ای ہے نئیں۔ چلو جی، اسی بنانے آں، ویکھنے آں، کھولو ایہناں نوں ساریاں نوں، کھولو ایہناں نوں، ایہناں دا آپریشن کرو۔ چھلنے دیکھنے تے پئے آں، کھولنے تے پئے آں، ہن کھولاں گے تے پتا لگے گا نا سانوں۔ دساں جی، میں دے کے آنی آں، پہلاں اپنیاں گائیاں نوں دے رہے۔ ہاں، گائیاں نوں دینے پینے نیں، پیرو کول لے کے آئے۔ آہو، اوہنوں میں کہہ دینی آں کہ توں اپنیاں گائیاں نوں دے دے، گائیاں نوں پان والے نیں ویسے گونگلو، پکان والے نئیں ہون۔ چلو جی، اللہ کرے ٹھیک نکل آن، ٹائم کافی ہو جانا فیر دوبارہ جو لین گئے تے۔ اور اپنے گھر ضرور اسی لانا اے۔ تے پالک وچ پتے کسے دے نیں۔ پالک وی ساری گلی دی اے، ویکھو ہاں، سڑے پڑے دی۔ ایہہ کل دا شاپر چ بچ کے رکھی دی اے، کل شاپر چ کڈھ کے نئیں ویکھی اسی وی۔ شاپر چوں تے کڈھ کے پچھوں کتھوں آندی اے، اتوں ویکھو سارے اتوں کالے ہوئے نیں، پتا نئیں تازی آن ڈئی، کیہڑے علاقے دی آن ڈئی اے، کوئی پتا نئیں سبزیاں کس علاقے دیاں نیں، ساڈے علاقے دیاں کدوں ہون ڈئیاں نیں۔ جی اسی پکانے آں گونگلو پالک، اج کھانے آں گونگلو پالک دے نال کی پکانا، چاول؟ کئیاں آخیا روٹی ٹھیک ای اے۔ ہائے، ہائے، ہائے۔ چاول لیا داں گے تے چاول پکا داں گے۔ میں تاں روٹی پکا لینی اے۔ کتھوں لیانے چاول؟ چاول آہو سڑے آ۔ چلو جی بناؤ تے تسی فیر نا ایہہ کٹو، کٹو، ویکھنے آں۔ ایہہ ہن جدوں گھنگلو کٹ رہے ہیں۔ میں تے ایہہ کہن لگی، پیسے ہے تے چاول لیا دو، نہیں ہے تے میں روٹی پکا لینی آ۔ ہاں، ہاں، ایہہ تے گل ٹھیک اے۔ میرے کول تے پیسے نہیں ہے۔ چلو جی، ویکھنے آں بعد چ تے بھین بھائیو، جیہڑے بھین بھرا نویں آندے نیں، ساڈی ویڈیو نوں پوری واچ کر کے سبسکرائب ضرور کریو اور نال گھنٹی دا بٹن ضرور دبایو تاکہ ساڈی آن والی اگلی ویڈیو تہاڈے تک ٹائم نال پہنچ سکے۔ تے سانوں اجازت دیو، اللہ حافظ۔